ہاسپٹل جی اسی گئے سی اچانک، کیونکہ جنت گل دی دوائی لینی سی تے آہ دوائیاں جی لے آندیاں سی۔ بس کہ ہور سٹنی اے؟ نظر وی آ رہیا بھئی ایدھر روڑے پئے تے ایدھر نہ جاواں، فیر روڑیاں چ پا لیا سو۔ تے لے جی، ہن پھٹا میں لے کے جانا۔ الحمدللہ جی، اوہ دیوار وی ساڈی ہو گئی۔ ہن جی اسی آہ دیوار کرنی اے، ایہدے وچ ہن اٹاں سٹ سٹ دتیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں جی سٹارٹ۔ ہائے میرا پت کنا سوہنا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم۔ میرا دل نہیں مندا، میں نہیں کھانا۔ کیوں امی، تہاڈا دل کیوں نہیں من رہیا؟ کنوں؟ امرود چنگا ہوندا میدے واسطے امی۔ اوہ تاں ہوندا اے تے میں کل دھو کے رکھے، میں چیتا بھل گیا۔ اچھا۔ تے ہن ایہہ اتے ہاں نشان جیہے آ، ویکھے نا۔ امی کہندے پتہ نہیں کیوں کیڑے شیڑے ایہناں نہ کھا لئے ہوئے۔ ہن توں کی کہہ رہی سی مینوں؟ کی لینا؟ میں کہہ رہی سی کہ آٹا ختم ہویا، آٹا، چینی۔ 5 کلو آٹا لے لینے آں، بتھیرا اپنے کول، ہاں؟ ہاں جی، شکر الحمدللہ۔ چینی کلو لے لینے آں۔ صحیح۔ یا 2 کلو۔ ہاں جی، تے فریج جیہڑی اے نا، اوہ فریج دا تاں سوئچ خراب ہویا پیا۔ صحیح۔ اوہ میں سمجھیا بھئی فریج دا اپنی بند پئی پئی نا۔ نہیں، میں لے آؤنا سوئچ جا کے۔ آٹا، چینی تے سوئچ لے آنا اے۔ ٹھیک ہو۔ جنت، آپ نے کیا لینا ہے؟ ہیں جنت؟ کاکے لینے، کاکا لینا اے؟ بول نہیں، جیجی لینی اے۔ جیجی لینی اے۔ چل ٹھیک، میں چلدا۔ مرضی چل۔ الحمدللہ جی، ریت وی ساڈی آ گئی اے، کیونکہ ریت پہلے تھوڑی رہ گئی سی۔ شکر اللہ پاک دی ذات دا کہ ریت آ گئی، کم رکے گا نہیں ساڈا۔ پانی نال نا جی، ایہہ نیاں پکیاں ہونیاں تے مستری صاحب کہندے نیں ایہناں نوں رجاؤ پانی نال۔ تے اٹاں نوں لان توں بعد میں کہیا جی ہن ایہناں دیواراں نوں لاواں تاکہ جیہڑا اے نا مضبوطی ہو جائے گی۔ جنا پانی لگے گی، اونی نی مضبوط ہوئے گی۔ ایدھر دی دیوار نوں میں ساری نوں لا لیا جی ایس نوں۔ ہن جی اوہ بھائی ہوری چاہ بنا رہے نیں، اوہ چاہ بناندے، فیر پینے آں بہہ کے اکٹھے، فیر انشاءاللہ اگلا کم سٹارٹ کردے آں۔ ایہہ دیوار دا جی اک وار رہ گیا ایس نی دا، تے اس توں بعد جیہڑا اے انشاءاللہ تعالیٰ درمیان وچ نی کمرے دی آئے گی۔ منجی تے کی ہو گیا امی؟ مٹی آ گئی۔ مقدس، آہ آٹا وی میں لے آیا تے آہ چینی وی آ گئی۔ ماشاءاللہ جی، الحمدللہ جی، اسی نی ایہہ شروع کر دتی اے اک۔ پچھلی سائیڈ تے گلی اے جی، تاکہ ہوا بو آوے کمرے نوں۔ اٹاں وی ساڈیاں جی آہ تھوڑیاں جیہیاں رہ گئیاں، ختم ہوئیاں پئیاں۔ اللہ پاک خیر کرے گا۔ ماشاءاللہ۔ میں پچھنا سی بھئی سبزی سبزی کی لینی اے؟ سبزی لینی اے دوسرا، ادرک، لہسن۔ ہاں۔ اگر ہلدی جیہڑی اے تازہ ملے نا، فریش جیہڑی ہوندی ادرک طرح، اوہ وی لینی اے۔ دھنیا، پودینہ، ہریاں مرچاں، ٹماٹر تے ٹماٹر۔ گنڈے۔ ہیں؟ گنڈے۔ گنڈے تے پیاز ہی ہو گیا نا۔ ہاں۔ دوبارہ تو دس دے۔ چلو بھائی۔ ایہہ کیہڑا الجبرے دا سوال اے جیہڑا نہیں آ رہیا؟ Cosine theta, tangent theta. ادرک، لہسن۔ ادرک، لہسن، پیاز، ٹماٹر، ہریاں مرچاں، ہلدی۔ ایہہ تن چیزاں ہو گئیاں۔ تے ہریاں مرچاں، ٹماٹر، پیاز، ایہہ ہرا مسالہ ہو گیا۔ اور پیاز تے بس ایہی چیزاں۔ چلو۔ آہ دیکھ، آہ گنجی باہر دیکھ بیٹھی، گلے گل۔ گلے گل باہر بیٹھی اے۔ کہہ رہیا کوئی ہور چیز لینی اے تاں دس، میں اوتھے اٹاں سٹ کے آیا، میں تینوں سبزی لیا کے دے کے تے آ کے اوتھے اٹاں سٹنیاں۔ ٹھیک اے۔ میں اوہ اٹاں اوتھے فی الحال تاں میں ڈھیر لا آیا اوہناں کول۔ ہیں؟ نمبو پھل گئے۔ ہاں، اٹاں دا میں اوہناں کول فی الحال ڈھیر لا آیا تے میں اوہناں کول 20 منٹ لے آیا۔ میں کہیا 20 کو منٹ دیو، میں سبزی لیا کے دیاں، تے فیر میرے آن توں اٹاں ہن مکن نا۔ ٹھیک۔ ہور کوئی چیز ہے تاں دس دے، فیر میرے کول جا نہیں ہونا، فیر اوتھے کم کرنا۔ بس آہی چیز اے۔ اوکے۔ بھنڈی آ گئی اے۔ ایہہ تاں گرمی دی سبزی نہیں اے؟ ہیں؟ مٹر وی پئے، ماشاءاللہ۔ گاجر دیکھو جی کنی سوہنی پئی ہیگی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ السلام علیکم۔ کدھر گئے او گھر والے؟ لو جی، ایہہ مقدس آ گئی سبزی تیری۔ تے جنت سوں گئی؟ ہاں جی۔ ماشاءاللہ۔ میں ہن چلیاں، میری اٹاں مک گئی ہونیاں، میں اٹاں جا کے دینیاں ہوندیاں، اٹاں تے میری ڈیوٹی اے۔ ٹھیک ہو گیا۔ لو جی، میں آ گیا۔ بڑی مہربانی، تسی میرے حصے تے اٹاں مکا وی لئیاں۔ چلو جی، ہن میری واری آ گئی، بھائی ہوراں نے اٹاں میرے حصے سٹیاں۔ آہ اٹاں آئیاں۔ لے بھئی، میرا پیر بچ گیا۔ چل۔ بس کہ ہور سٹنی اے؟ الحمدللہ جی، اوہ دیوار وی ساڈی ہو گئی۔ ہن جی اسی آہ دیوار کرنی اے۔ ایہدے وچ ہن اٹاں سٹ سٹ دتیاں۔ ایہناں اٹاں نوں پانی لا لیندے آں۔ او ہو ہو۔ لو جی، مقدس جنت گل نوں لے کے ایدھر آ گئی میرے ول، تے مقدس نے بنانی سی ہانڈی، تے اوہ ہن ہانڈی بنا رہی اے۔ تے ہن جی میں ایدھر کم کرنا، نال اٹاں اٹاں دینیاں۔ تے اوہ ہن جی جنت گل نوں میں کہیا جی ہن چھڈ آواں جا کے، کیونکہ کم دے نال نال فیر جنت گل نہیں پھڑی جاندی۔ کیوں جنت بیٹا، تمہیں ہم دادو کے پاس چھوڑ آتا ہوں، تیرے پاپا جو ہے نا مستریوں کو اینٹیں دے رہا ہے، پھر کام ہمارا رک جائے گا، ٹھیک ہے بیٹا؟ رونا نہیں ہے وہاں پہ، سمجھ آئی جنت؟ او ہو ہو ہو، تیری مما نے تو جنت گل سالن رکھ دیا۔ مقدس یار، اوتھے مٹی بڑی ہیگی، نالے مینوں کم اوتھے کرنا، اٹاں اٹاں دینیاں۔ جنت، میرے تے کنی دیر میں اوتھے پھڑ کے بیٹھاں گا؟ ایہنوں پھڑ لا، فیر میں جاواں۔ پتہ کی، نال لگ کے جیہڑا کم ہو جاندا نا، اوہدے ورگی ریس نہیں ہے۔ کتھے؟ اچھا، تسی اکھیں دوائی پائی اکھاں چ؟ جنت گل کی دادو کے ساتھ کھیلو۔ ہاں، نہیں ڈگدی۔ امی پھڑ لو، ڈگ جانا جے پچھاں کپڑے پہ۔ ڈگ جانا امی، میرے مرچاں نے۔ کتھے گل پہنچی اے چنیاں دی؟ او جنت کیوں رو رہی اے؟ جنت، سالن کنی کو دیر اے سالن وچ؟ سالن وچ؟ شکر الحمدللہ جی، ایہہ نینہہ جی اسی کھٹی اے، ایہہ کھٹ کے جی اسی جیہڑا اے نا ایہدے وچ دو تن وار لائے آ، باقی نینہہ جی الحمدللہ ہو گئیاں۔ ہن ایہہ صبح باقی ہووے گی۔ لو جی، جنت گل تے مقدس وی جی آ گئے۔ ہاں جی، کلے سی۔ ڈونگھی جگہ نہیں، پتہ کنی اوکھی کھٹی اے۔ چار ٹپے ماری دے سی تے پانی دا گھٹ پی دے سی، گلا اینا خشک ہو جاندا سی۔ تے میں ہن امی نوں جا کے لے آواں، ہیں؟ امی اودھر باجی ہوراں لے۔ اوئے، او دیکھ کے، دیکھ کے، اللہ دے بندے، تسی تاں وچ وجدے پئے او۔ اٹاں والے پا لیا۔ نظر وی آ رہیا بھئی ایدھر روڑے پئے تے ایدھر نہ جاواں، فیر روڑیاں چ پا لیا سو۔ تے لے جی، ہن پھٹا میں لے کے جانا۔ دوائی کھا لئی سی توں موہریاں دی؟ ہاں جی۔ ہیں؟ درد کداں ہن؟ کوئی تھوڑا بہت آرام آیا کہ نہیں آیا؟ صبح تے آیا سی درد، فیر دوبارہ ادی ہون لگی۔ چلو، کوئی ہور چیک چُک کروانے آں فیر، کوئی دوائی یا تاں چینج کردے آں۔ سورج وی جی غروب ہو گیا بالکل۔ آپے دندی وڈھ کے کردی۔ کاکا آپے دندی وڈھ دیندا۔ نیہاں جی ساڈیاں الحمدللہ اینیاں ہو گئیاں۔ ہن نیہاں دا کم اینڈ ہو گیا، اگلی نیہہ صرف رہ گئی ہے تے باقی اگلی نیہہ انشاءاللہ صبح بناواں گے۔ صبح بنا کے تے فیر جی انشاءاللہ تعالیٰ اگے کم سٹارٹ کراں گے۔ اس طرح کر مقدس، ہن مینوں کوئی کپڑے دے دے، میں چینج کر کے جا کے امی لے آواں، ہیں؟ ٹھیک ہو گیا۔ تے سالن پیا ہے نا؟ ہاں جی، ہاں۔ تے چنیاں دا، ہاں، صحیح ہو گیا، گڈ ہو گیا۔ شکر الحمدللہ جی، کپڑے شپڑے تے چینج ای میں کر لئے نیں۔ تے میں کہیا امی نوں لے جان توں پہلے نا بیٹری جیہڑی جی ایہہ چارجنگ تے لا لواں، کیونکہ جی ایہہ سویرے سانوں کم دیندی ہے، ایہدے توں بغیر ساڈا کم نہیں چلدا۔ تے ایہدے چ جمع مائنس کیہڑا ہے جی؟ ایہہ جمع وا تے ایہہ مائنس۔ بیٹری وی میں الٹی رکھ دتی ہے، ایہہ حصہ جیہڑا نا ادھر کرنا سی۔ ہاں جی۔ اچھا۔ ایہہ جیہڑی نا، ایہہ لگنی مائنس تے، تے ایہدی دوجی تار کتھے گئی؟ ناصر، 1 منٹ، میں آیا۔ ایہہ جی لگنی ہیگی جمع تے۔ اوہ دیکھو، لائٹ چل پئی۔ ایہہ چارجنگ کراں گے تے فیر جی جیہڑا نا چارج ہووے گی۔ ہن ایہہ پکھا گھم رہیا آ۔ جنت نے چارجر منہ چ پا لیا، کڈھ لا باہر۔ جنت گل تو بھئی شور کرنے لگ گئی۔ جنت گل، میں سالن چیک کر لوں، ہیں۔ لو جی، الحمدللہ سالن جی بن گیا۔ مقدس کہندی کہ تسی چیک کرو۔ تے مستری وی جی چھٹی کر گئے۔ تے میں آکھیا جی تھکے جی بہت ہیں سارا دن دے، تے مقدس نے سالن بنا لیا۔ اس واسطے شور پا رہی ہے۔ آہ ڈگدی پئی پرے۔ اج جی کم از کم 7-8 دن بعد جی سالن ساڈے گھرے بنیا، ایداں ہی ہے نا؟ آ دیکھ۔ ایہہ کی؟ ایہہ موبائل دی آواز ہے کہ نہیں؟ ٹٹا بھنا موبائل ہے ایہہ جی، کدی آواز بند ہو جاندی، کدی چل پیندی۔ دیکھی۔ اوئے، اوہ گر گئی۔ اوئے، دیکھ، دیکھ، دیکھ۔ ہاسپٹل جی اسی گئے سی اچانک، کیونکہ جنت گل دی دوائی لینی سی تے آہ دوائیاں جی لے آندیاں سی تے کھانا سی بنایا سی تے کھانا سی، فیر کھادا ہی نہیں ہے۔ تے امی وی بھکھے بہہ گئے تے مقدس نوں کہیا سی چھیتی چھیتی لے کے آ، بھکھ وی لگی ہے۔ تے جنت گل میرے کول جی، آ دیکھو۔ ہاں جی، کنی کو دیر ہے؟ آ جا جلدی جلدی۔ اس واسطے کھچ رہے کیونکہ ڈاکٹر جی چلا نہ جائے۔ امی نے وی جی سالن نہیں سی کھانا، مقدس نے وی، کیونکہ مقدس نوں وی ڈاکٹر نے روکیا، امی نوں وی۔ سالن فیر میں کھانا تے ایداں ہی لے کے آیا مقدس واسطے وی تے امی واسطے وی۔ نالے امی واسطے جی اسی کنو لے کے آیا، کیونکہ امی کنو جیہڑے نا روز شوق نال کھاندے۔ کتھے بہہ کے کھائیے؟ جگہ ہی نہیں ہے کوئی۔ آ جنت نوں پہلے کور کر۔ اوتھے پراں رکھ دے جنت نوں، پھڑ، ٹیبل چک لیا۔ امی اٹھو، روٹی کھا لو۔ ہاں جی، نمک شمک وی آ گیا، سالن وی، گلاس وی۔ ہاں جی، سالن دسو تسی کداں دا بنیا؟ سالن تاں ماشاءاللہ سوہنا، شکلوں تاں چنگا لگ رہیا۔ کھا کے وی دسو۔ کچھ چیزاں شکلوں چنگیاں ہوندیاں تے اندروں بھیڑیاں ہوندیاں۔ نہیں، انشاءاللہ اچھا بنے۔ بسم اللہ۔ نہیں، میں دوپہرے چیک کیتا سی نا، شام نوں، مزیدار سالن سی۔